گوجرانوالہ دے نامور شاعر، ادیب تے ساڈے بڑے ای بھیبے بھائی، جناں کو اسی ایہناں تے راضی آں، اللہ اودوں زیادہ ایہناں تے راضی ہوئے۔ بڑی شفقت فرماندے نیں اور حقیقی لفظاں دے اندر میں جنی وی تعریف کراں اپنے اس وڈے بھائی دی، اونی تھوڑی اے، اوہدے نالوں زیادہ بھیبے نیں۔ محترم جناب شوکت ڈار صاحب سے گزارش کرتا ہوں وہ تشریف لائیں۔ جی، بہن رجم چوہدری نوں ڈھیر ودھائیاں ایہناں دیاں کتاباں تے، اور اللہ تعالیٰ ایہناں دی قلم نوں ہور طاقت نصیب کرے۔ صاحب صدارت دی اجازت نال، میرے واسطے اعزاز دی گل اے، پاکستان دے بہت بڑے شاعر، بہت وڈے شاعر جناب دانش عزیز صاحب دی زیر صدارت پڑھن دا موقع ملیا۔ اک شعر۔ ہتھاں اتوں چھالے چم چم گھندی اے۔ ہتھاں اتوں چھالے چم چم گھندی اے۔ میں خوش ہنا، دھی نوں گنتی آ گئی اے۔ ہتھاں اتوں چھالے چم چم گھندی اے۔ میں خوش ہنا، دھی نوں گنتی آ گئی اے۔ تے بیوہ ماں نے جیہڑا لے کے بستہ مینوں دتا سی، بیوہ ماں نے جیہڑا لے کے بستہ مینوں دتا سی، قسمے رب دی عزتاں والا رستہ مینوں دتا سی۔ قسمے رب دی عزتاں والا رستہ مینوں دتا سی۔ تے کئی گھراں دے بھانڈے مانجے، فیر کجھ پیسے کر کے تے، کئی گھراں دے بھانڈے مانجے، فیر کجھ پیسے کر کے تے، توں سمجھیں ایہہ قلم کتاباں سستا مینوں دتا سی۔ توں سمجھیں ایہہ قلم کتاباں سستا مینوں دتا سی۔ اک دھی ماں نوں کہندی اے، میرے باپو نئیوں فیر کدی ہسنا، میرے باپو نئیوں فیر کدی ہسنا، نی مائے میرے دکھ نہ دسیں۔ نی مائے میرے دکھ نہ دسیں۔ اوہدا ہتھ جدوں ہتھ میرے لگیا، اوہدا ہتھ جدوں ہتھ میرے لگیا، تے میرے نال ہتھ ہو گیا۔ او میرے نال ہتھ ہو گیا۔ کھاندیاں ویسے کوئی سمجھ تے نہیں آؤندی، لیکن میں حاضری تھوڑی جیہی۔ مہربانی سر، بہت شکریہ جی، بہت شکریہ۔ بندہ بولدا اے جدوں وچ بندیاں، بندہ بولدا اے جدوں وچ بندیاں، تے نسلاں دا پتہ لگدا اے۔ تے نسلاں دا پتہ لگدا اے۔ تے بندہ جگ اتے ہاسا بن جاندا اے۔ بندہ جگ اتے ہاسا بن جاندا اے، منگویں نہ پگ بنھ لئیں۔ او منگویں نہ پگ بنھ لئیں۔ واہ، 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 ڈاکٹر صاحب، کیا بولی ہے یار، دوبارہ پڑھو۔ شکریہ جی، بہت شکریہ حوصلہ افزائی دا۔ بندہ جگ اتے ہاسا بن جاندا اے، بندہ جگ اتے ہاسا بن جاندا اے، او منگویں نہ پگ بنھ لئیں۔ تے ساڈا پنجاب the culture اے، تے ساڈا مذہب وی ایہہ تربیت کردا اے دھیاں نال پیار کرن دی، دھیاں نال محبتاں دی۔ دھی مر کے وی کفن اڈیکدی، دھی مر کے وی کفن اڈیکدی، او پیکیاں تے مان انج دا۔ ہائے پیکیاں تے مان انج دا۔ شکریہ جی۔